یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین کربل تو پیا لکھتا ہوں وقت نیا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل تو پیا پیات ماما دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل کپیا لکھتا ہوں وقت نیا کوئی نہیں بیا کیا میں لکھا او کس گئے نے سجن کربل پیا مرید یادی قاصدہ دے کوئی حسین میں بھی دخت گھنا سید رو رو کے آدھا ہے او پترا مویا حسین میں سید دی دخت چاہ کے اتھایا ہے جتا اکبر دلا شئی آدھا خط آ گیا سید اکبر دے خون دی سیائی بنا کے خط لکھنا شروع کیتا سید لکھ دے تیڈا ویلے وہ خط ملی ای سبرا وہ جندہ تھی گئی رسم تمام پاسے ہے دے جنج اکبر دیکھلو سنو کلثوم تے زینب شام لگ نظر گئی اجڑی تیرے یوسف ثانی کو امت نے حیرت لٹیا اکبر دی جوانی کو رسم بھی شادی دی میں کیتی ادا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل کپیا لکھتا ہوں وقت نیا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل کپیا لکھتا ہوں وقت نیا کوئی نہیں بیا کیا میں لکھا عاصم دا جو نہیں لکھے آئے اکو بن را بنا بیٹھا او دے سہرے سجا بیٹھا او دے شگل منا بیٹھا تیڑی بھیڑ دے ہتھا تے ہون رنگ ہی نہ کوئی نہیں بیا کیا میں لکھا غازی دا چلیا فضل دماغ کوئی نہیں بیا کیا میں لکھا کربل کپیا لکھتا ہوں وقت نیا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل کپیا لکھتا ہوں وقت نیا کوئی نہیں بیا کیا میں
سخیاں وے چہرے تڑے ویرن کو تنا تے او خود پاوے گئی ای تو دعا میری پیاتے ماما دا سجاد سوا کوئی نہیں بیا میں لکھا پل پیا سیدا دے کوئی حسین میں بھی دا خط گھنا سید رو رو کے آدا ہے او پترا مویا حسین میں سید دا خط چا کے اتھایا ہے جتا اکبر دلا شئی آدا اکبر خط آ گیا سید اکبر دے خون دی سیاہی بنا کے خط لکھنا شروع کیتا سید لکھ دے تیڈا ویلے وہ خط ملی آئی سورا وہ جندہ تھی گئی رسم تمام پاسے ہے دے شام لگ نظر گئی اجڑی تیرے یوسف ثانی کو امت نے رج لٹیا اکبر دی جوانی کو کوئی رسم وی شادی دی میں کیتی ادا کوئی نہیں شگن منا بیٹھا تیری بھین دے ہتھ